محمد وآل محمد۔ یا اہل بیت پاک اللہ کریم اللہ رحیم اللہ، یا الہی بانی مجلس تا لنگر نظر نیاز تیرے دربار میں منظور مقبول فرما۔ یا اہل بیت پاک اللہ کریم اللہ رحیم اللہ، یا الہی جنہ مومنہ نے تیرے ذکر جی سر لائے، یا الہی انہاں دی روزی اضافہ فرما۔ یا اہل بیت پاک اللہ کریم اللہ رحیم اللہ، یا الہی بانی مجلس کو نیک رزق عطا فرما۔ یا اہل بیت پاک اللہ کریم اللہ رحیم اللہ، یا الہی جڑا مومن مومنات پریشان ہے انہاں دی پریشانی دور فرما۔ یا اہل بیت پاک اللہ کریم اللہ رحیم اللہ، یا الہی جڑا مومن مومنات بے روز ہے انہاں دی روزی اضافہ فرما۔ یا الہی مومن کو نیک رزق عطا فرما۔ یا الہی جڑا مومن تنگے نا دی تنگی دور فرما۔ یا اہل بیت پاک اللہ کریم اللہ، مومن کو اتنا رزق دے تیرے ذکر تو زیادہ لا سکے۔ یا اہل بیت پاک اللہ کریم اللہ، ساک منگنا نہیں آندا تے کو نہیں اُنا دے۔ یا الہی او گھر وسدے رہن جنہ گھراں ذکر علی ذکر حسین، اللہم صلی علی محمد وآل محمد صلوات۔ لیتا ہوں رزق میں فاطمہ کے نور عین سے، لیتا ہوں رزق میں فاطمہ کے نور عین سے، جو کچھ ملا ہے مجھ کو زہرا کے چین سے، جو کچھ ملا ہے مجھ کو زہرا کے چین سے، بتلا رہا ہے واقعہ رہب کا، جو بھی مانگنا ہے مانگو حسین سے۔ صلوات۔ حسین دا بچپنا ہا، حسین دا بچپنا ہا، حسین کو حسین دے نانا چاہ کے مسجد گن گئے نے، مسجد گن گئے نے۔ آپ دے صحابی جابر عبداللہ انصاری، اس نے حسین دیاں پیراں دیاں 5 دفعہ پیراں دی تلیاں دے بوسے لے۔ عبداللہ انصاری نے 5 دفعہ حسین دی پیراں دیاں 5 دفعہ تلیاں دے بوسے لے۔ ڈڑا بیٹی دے گھر حسین دا نانا گی اینا کہ بیٹا فاطمہ، جی بابا تیرے حسین دے نا 5 دفعہ عبداللہ انصاری نے 5 دفعہ پیراں دے بوسے لے دی۔ ہاں بابا میں اس کو اجر دے ساں، بابا میں اس کو اجر دے ساں۔ اما فضا جی میرے کول عبداللہ انصاری کو بینا، عبداللہ انصاری آئے میری سین آکھے اما فضا پردہ بنا، پردہ بنا۔ ناب سین فضا نے پردہ بنایا، ماری سین پردے دے اندر کھڑی ہے، ماری سین پردے دے اندر کھڑی ہے، عبداللہ انصاری باہر کھڑا ہے۔ ماری سین عبداللہ انصاری تے میری حسین دی نا پیراں دیاں 5 دفعہ پیراں دیاں تلیاں دے بوسے دیتے، تے 5 دفعہ میرے حسین دے پیراں دے بوسے دیتے نے۔ آ میں تے کو اس دا اجر دیواں، آ میں تے کو اس دا اجر دیواں، جدا کہ میں آ تے کو اجر دیواں، آ میں تے کو دیسے قصاص سناواں۔ حسین نے عبداللہ انصاری کو دیسے قصاص سنائی، اس دے اجر ایک صلوات پڑھے پاک ذاتے۔ علی والوں کے زمانے میں سلطانی نہیں جاتی، علی والوں کے زمانے میں سلطانی نہیں جاتی، منافق یہی پریشانی نہیں جاتی۔
اور بغض علی کی یہی نشانی ہے، مرتا اس کی شکل پہچانی۔ صلوات۔ بڑے لاجپال ہیں، یہ آن والے دی سیت نہیں ویتے بلکہ نیت آن والے دی حسیت نہیں ویتے نیت ویتے نے۔ آن والے دی حسیت نہیں ویتے کتنا امیر ہے کتنا غریب ہے، کتنا امیر ہے کتنا غریب ہے۔ بڑی سین فضا نے پتروں کو سڈے بیٹے لال میں ویندی پئی ہاں، ماں کت ویسے ادی مدینے ویسا، جڑا آخر مدینے ویسا اماں مدینے کیا کرسیں ادی اپنے علاج واسطے، جڑا آخر میں اپنے علاج واسطے مدینے ویسا کہ آیا اماں تیرا علاج کوئی نہیں، ادی نہیں میرا علاج مدینے، جڑا آخر مدینے ویسا پتر آکھے اماں تیری اتھے حکومت ہے تیری اتھے بادشاہی ہے، جڑا کہ اتھے تیری بادشاہی ہے تیرا ایک تخت ہے کہ بن سی، جڑا کہ نا تیری بادشاہی ہے۔ بڑی سین نے جتی لہا کے تخت رکھی ہے، بڑی سین نے جتی لہا کے تخت رکھی ہے، جے تائیں میں نہ ہواں میری جتی شاہی کر سی، جے تائیں میں نہ ہواں میری جتی شاہی کر سی۔ اگر اس دے مقابلے چے کوئی چنگا حق مل جاوے جتی لہا دے میں حق بٹھا دے، اگر اس تو چنگا حق مل جاوے جتی لہا دے میں حق بٹھا دے میں۔ اگر میرے آندے تائیں اس تو کوئی چنگا حاکم نہ ملا میرے آندے تائیں میری جتی شاہی کر سی، میرے آندے تائیں میری جتی شاہی کر سی۔ جدا کھنام سین آکھیا میڈا لال میں ویندی پئی ہاں، اماں جدا کہ ویندی پئی اماں تیرے واسطے کوئی سواری گئی نہ ہوں، جدا کہ تیرے واسطے سواری گئی نہ ہوں والی سواری دے لوڑ نہیں، میں پیدل ٹر کے ویسا جڑا میرے سرداروں کو پتہ لگ سی نا یہ پیدل آئیے سواری تے نہیں آئی میری جاد آئی تے دوسری، جدا پتہ لگ سی پیدل آئیے سواری تے نہیں آئی میری جاد آئی تے دوسری، جڑا میری سین ٹول پئیے مدینی آئیے اللہ دا نبی کو تک چھوٹ گیا ہے۔ بسم اللہ فضا ہنجا ہونا ہویا میرے پہلے دسے ہاں میں علی کو بھیج کے بڑے احترام نال گھنا ہوا، میری سینت جڑے غرض مند ہی جاندے نے میں غرض مند ہاں، جدا کہ میں غرض مند ہاں۔ بڑی سین آئی ہے سیدہ نے حویلی جے ہتھا نال بہاری دے ویا، ہتھا نال بہاری دے ویا، سیدہ دے برتن صاف کریا، سیدہ دے برتن صاف کریا، کوئی بھی سوالیا برتن دھویا کپڑے دھویا، کوئی بھی سوالی آویا میری سینہ کا وقت کیا کہ میرے سرداروں کو تنگ نہ کرو، جڑی شے منگنی میرے کو منگو، میں جو حاضر ہاں دکا میں جو حاضر ہاں جڑی شے منگنی میرے کو منگو، میں حاضر ہاں۔ ایک دیاڑے کے سوالی آئے حقل ماری ادھا کون ہے ادھا میں جبریل ہاں، میری سینی والوانج میں سیدہ دے برتن بیٹھی دونی ہے، میں نے سجاتا نہیں میں کون ہاں، میں جبریل ہاں، میری سرداری تاز ہے، جے ویلے آنا بہاری بیٹھی دینی ہاں، حسنین دے کپڑے بیٹھی دونی سجاتا نہیں، اس ٹھیک تے جبریل ہیں تیرے سرداری تاز ہے، تے سارے فرشتہ افضلہ میں او سینہ جتا تیرے وقت چک دینے، میری تیرے نال شان زیادہ ہے، میں وہ جگہ دی نوکری کی تھی اس جگہ دی بہاری دیتی ہے جتا تیرے جھک دینے، میری سینہ دی میں تیرے تعارف کراما میں کت شان دی مالک ہاں، میری سینہ تعارف ہے سینہ دی جیجا حسنین دے قدماں دی جس جا حسنین دے قدماں دی تے ہو دیے نقص نگاری تیرے تاج کو نوے خاک افضل جت دینیا روز بہاری سینہ دیے ہو نیلین بطول دی میں چاہاں جتی سینہ دی
नैलैन बतूल दी मैं चावां ते जित गुजरियां उमरां सारी अदिए नैलैन बतूल दी मैं चावां ते जित गुजरियां उमरां सारी उत तै जे आण सलाम करें दे दिती सईदा ओ सरदारी। अल्हम्दुलिल्लाह इज्जत बड़ी थी। इज्जत बड़ी थी, मुसीबत भी बड़ी थी। आबाद किस तरह से फातमी हुआ, किसकी नज़र पड़ी कि घर मातमी हुआ। सही है वसदे आई जिमें वसें कोई नहीं वसया, जिमें उजड़े उंज कोई नहीं उजड़िया। मुसलमाना इतना अली दे पुत्रा क नहीं मारिया, मुसलमाना इतना अली दे पुत्रा क नहीं मारिया जितना अली दियां धियां को मारिया, जितना अली दियां धियां को मारिया। सकीना रो के आखे वीर सजाद जड़ा भी कमीना मार दे मेरे मुंह ते मार दे, जड़ा ही मार दे मेरे मुंह ते मार दे, मेरा मुंह जख्मी है। एक आख मेरे मुंह ते न मारे, मेरी कंड ते मारे। कमीना ते मैनू लब लब के मार दे, मैनू लब लब के मारना है। जिहड़ा आखा मैनू लब लब के मारना है, मैनू इतना ज़्यादा मेरे को क्यों मरेना है। हाँ तो इस वास्ते मरेना तेरे नाल तेरे बाबे को बहुत प्यार है, तेरे बाबे को तेरे नाल बहुत प्यार है। मैं ते को मरेसा तेरे बाबे को तकलीफ हो सी, तेरे बाबे को तकलीफ हो सी। इतना मारिया, इतना मारिया। सकीना दे मुंह ते निशान पै जावना। मीना ने सैन को बहु मारिया है, बहु मारिया है। तेरी सरहद ते तराए मामलाए ते चेलम कराए बैठे हो सैनी करबला के चेलम कीते हो तेरी सरहद ते हो तराए मामलाए ते कई मुल्क दी दुजारे ओ खुले वालवे के मस्तूरा दे रत रोंदा इक भी दिए उमाल मुसैब भी तेई का फलदी सरदारे होए दे छोटे बाल आखे वो साडा गाजी रिश्ता। अल्हम्दुलिल्लाह हो या चहलम करा निभिरावाना, अया चहलम करान भिरावाना। ओ त्रई भैणी कैद मृबा के हा बहु औखियां लथियां, ओ बहु औखियां लथियां मामला तो अकबर दे शहर चया। अकबर दे ओ गल लग के हा कबार अब्बास उते बहुरुलिया ने इतनी रुलिए तुर पिया
شام دے وچ رستے آ کے قافلہ رک گیا ہے، اسا تھک پیاں، ساڑے ہوا تھک پے نے، اسا آرام کرنا ہے، اسا آرام کرنا ہے۔ عبداللہ نام ہے سپاہیوں دا میری پچھلی رات ڈوٹی آئی ہے، ہر کوئی سم گئے، ایک چھوٹی جی بچی ستی نہیں، آسمان دے پاس منہ کر کے میرے اللہ کدے ظالم کو نیندر آوے سی، میں آکھا میرے جاگہ نال بچی کو نقصان کتنا ہے، سمن نال فائدہ کتنا ہے، ادھا میں ہتھاں تے اکی ہاتھ دیتے بچی سمجھے سم گئے، اجاد اٹھیے جتھا بھرا کڑیاں پا کے ستا پہ آئی، بھرا دیا کڑیاں چوم کے دے ویر میرے حق دعا کرے میں بابے کو ملن پہ وے دیا، حد اٹھیے اجاد آئیے، اس صدوق دے کولا ارادہ کیتا بوما میں حق کھولیے، میں ٹریا بچی بھج پئیے کدہ بچ سکتی آئی، ترائے دی ہر تسی آئی، میں پانی پیتا آئی، جب میں دوڑے نا بچی مٹی تے ہاتھ جوڑ کے نہیں میں کو معاف چا کرے، میں ورنہ سا میں پوچھے بچی تا کیا ہے، ادھا میرے غریب بابے دا سارے انہاں بھیڑاں دے بغام لئی آئیاں، ادھا میں جب جندرہ لہواں انہیں آتے آکا دے میں جندرہ لہائے، میں رادہ کی تک ساتھ چاہ کے دیواں بچے دی تو نہ چاہ تے کچھ چاہواں دا ڈا نہیں آتا، میں آپ جیسا دی انچائے جیوے نمازی قرآن کو چیدہ ہے، ہاں نہ لا کے دکھا بیان کر کے دی بابا بابا دی رول گئی، بابا میں کو بہو مارے، بابا میں رول گئی ہوں، آدھی بچی آدھی بابا تیرے دشمنا دیا دیا گرم بسترہ تے ستیا بابا میں کو مٹیاں تے نیندر نہیں آدھی آدھی بابا تیرے بعد تیریا پھوپیاں رول گئی آدھی بابا بابا میں کو بہو مارے آدھی دھی رول گئی ہے وہ وچ سفران دے تے عظمت دا پاک نگیلا میں کو چھوٹی کہہ دنیا دے ہل نیل حضرت میں کو چھوٹی کہہ دنیا دے ہل میں ڈا بھول گیا نا سکی وہ آدھی میں کو ندا لیا دی مٹیاں تے لئی لبدا تیڑا سینہ ہو جڑید تیڑی او پائے او گل گیا شمارے صلوات پڑھیں۔